بس ٹھہرنا چپڑ جائے گا. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون. قال النبي صلى الله عليه وسلم إن الله جعل الحق على لسان عمر وقلبي وهو الفارق فرق الله به بين الحق والباطل
او کما قال صلی اللہ علیہ وسلم یا الہی جب تک میرے جسم میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے خطبہ سماعت فرمانے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، شہر پتوکی اور مختلف علاقوں چو تشریف لانے والے معزز مہمانوں، اللہ تعالیٰ دی بارگاہ جلیلہ اندر دعا ہے، التجا ہے، اللہ کریم ساڑی حاضری نو ساڑے واسطے ذریعہ نجات بنائے۔ جس طرح آج مرکز زمزم اندر جمعہ ادا کرنے واسطے مل بیٹھے ہیں، اللہ زندگی اندر مکے مدینے کٹھیاں فرمائے اور قیامت والے دن حضور دے حوض کوثر تے کٹھیاں فرمائے۔ آپ سرکار دے خوشبودار ہتھاں چو اللہ سنو سارے نو جام کوثر نصیب فرمائے۔ اللہ تعالیٰ دی جتنی بھی حمد و ثنا بیان کیتی جائے کم ہے۔ او اللہ جو ساری کائنات دا خالق ہے، مالک ہے، رازق ہے، سب نو کھلان والا، سب نو پلان والا، سب دی بگڑی بنان والا ہے، بغیر کسی تعاون اور سہارے دے اکیلا پوری کائنات دا نظام چلان والا ہے۔ بے شمار درود و سلام، ان گنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقائے دو جہاں، پیغمبر آخر الزمان، صاحب قرآن، رحمت للعالمین، سید الاولین والآخرین، امام الانبیاء والمرسلین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے جو ساڑھے سارے اندے رہبر بن کے آئے، رہنما بن کے آئے، مقتدا بن کے آئے، پیشوا بن کے آئے، اللہ اس محبوب دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ حضرات، ماہ محرم الحرام ہے، سن 1445 ہے۔ ماہ محرم دی نسبت نال ایک عظیم شخصیت دا تذکرہ کرنا ہے جنہ تے حملہ 27 یا 26 ذوالحج نو ہویا اور یکم محرم نو جام شہادت نوش کر کے آمنہ دلال علیہ السلام دے پہلو اندر قیامت تک آرام فرما ہو گئے۔ او شخصیت بڑی عظیم شخصیت ہے جنہ دے بارے آپ نے فرمایا سی کہ جس گلی چ تو داخل ہو جائے شیطان گلیاں چھوڑ کے نس جاندہ ہے۔ حضرات، او شخصیت کون ہے؟ او شخصیت کتنی عظیم ہے جنہ دا نام نامی اسم گرامی ہے عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محبوب صلی اللہ علیہ وسلم نے عمر فاروق دے بارے فرمایا سی، لو کان بعدی نبی لکان عمر، اگر میرے بعد نبوت دی گنجائش ہندی، اگر میرے بعد اللہ نے کسی نو نبی بنانا ہوندا، اللہ خطاب دے بیٹے عمر نو نبی بنا لینا۔ میرے نبی دے فرمان سچے، میرے آقا دے فرمان سچے، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے آقا دے صحابہ دے بارے گمان سچے۔ اللہ اکبر کبیرہ۔ اور کون عمر فاروق رضی اللہ تعالی عنہ؟ ہر صحابی آیا نبی پاک دا مرید بن کے آیا، ہر صحابی آیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا مرید بن کے آیا، لیکن عمر آئے آپ دے مرید بھی بن کے آئے، آپ دی دعا دی مراد بھی بن کے آئے۔ کون عمر ہے رضی اللہ تعالی عنہ جنہاں نو آمنہ دے لال علیہ السلام تو نے اللہ تو منگ منگ کے لیا، اے اللہ
اسلام دی عزت واسطے، اسلام دے وقار واسطے، اسلام دی بہار واسطے، اسلام دے عروج واسطے، اسلام دی عصمت واسطے، اسلام دی سربلندی واسطے، اسلام دی تقویت واسطے اے اللہ خطاب دے بیٹے عمر نو ایمان دے دے، اللہ عمر نو میرا سنگی تے ساتھی بنا دے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا، آپ نے دعا فرمائی، اللہم اعز الاسلام بعمر بن الخطاب او بعمر بن الحشام۔ اے میرے اللہ، عرب دے دو جوان نے، مکے دے دو پہلوان تے چودھری نے، مکے دے دو ڈیرے دار نے، اللہ انہاں دوواں وچوں جڑا تینوں پسند آ جائے میرا سنگی بنا دے، میرا ساتھی بنا دے۔ اللہ اسلام دی عزت واسطے عطا کر دے، پویں عمر بن حشام دے دے، پویں عمر بن خطاب دے دے۔ اللہ اللہ اللہ۔ عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ میرے نبی دی دعا دا نتیجہ بن کے آئے، میرے پاک نبی دی دعا دا ثمرہ بن کے آئے، اللہ پاک دا انتخاب بن کے آئے۔ اللہ اللہ اللہ۔ جے عمر دے بارے نبی پاک نے فرمایا، ان اللہ جعل الحق علی لسان عمر وقلبہ۔ اللہ پاک نے عمر دے دل اتے اور عمر دی زبان اتے اللہ نے حق نو جاری کر چھڑے آئے۔ اے حق تے باطل دے اندر فرق کرنے والا ہے۔ اللہ اللہ اللہ۔ مسلمانوں میں عرض کرنا چاہ رہے ہیں، کون عمر فاروق رضی اللہ تعالی عنہ؟ سبحان اللہ سبحان اللہ۔ انہاں دے ایمان لے آن دے دو انداز نے، دو طرح دے انداز ملدے نے۔ ایک تے معروف تسی سن دے رہندے ہو کہ کیا کردے سن، میں محمد نو چھڑنا ہی نہیں، بس اے لات و منات دے خلاف بول دے، عزا تے حبل دے خلاف بول دے، اینو میں دا سر قلم کر دینا، نعوذ باللہ نعوذ باللہ، چھوڑنا ہی نہیں، شہید کر دینا۔ جدو تلوار لے کے آئے، راستے اندر خبراں ملیاں کہ میرے کار اندر بھی اسلام دا مدرسہ کھل گیا ہے، بہن نے کلمہ پڑھ لیا، بہنوئی نے کلمہ پڑھ لیا۔ اللہ اللہ، بڑا تیش اندر آیا ہے، بہنوئی تے حملہ کیتا ہے، بہن تے حملہ کیتا ہے۔ اللہ اللہ اللہ۔ جدو ویکھے تے کلمے تو باز آن والے نہیں، میری سختیاں بھی ویکھ کے باز آن والے نہیں، انہاں تے اتنا پکا رنگ چڑھ گیا ہے جڑا اترنے والا نہیں۔ اللہ اللہ اللہ۔ کہنے لگا بہن ذرا او کلام تے سنا جڑا کلام تساں پڑھیا ہے، او کلام تے سنا جڑا کلام تساں سنیا ہے۔ تے بہن نے کی سنایا ہے، طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقیٰ الا تذکرۃ لمن یخشیٰ تنزیلا ممن خلق الارض والسماوات العلی۔ اللہ اللہ اللہ۔ بہن دی زبانوں قرآن سنیا ہے، قرآن دل اندر اتر گیا، قرآن دل تے اثر کر گیا ہے۔ اللہ اللہ اللہ۔ قرآن سن کے اللہ پاک دا دین قبول کر لیا، ایک انداز۔ اور دوسرا انداز اپنی زبانی کہندے نے، میں گزریا سا بیت اللہ دے کولوں، میں کی ویکھیا آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم قرآن پہ پڑھ دینے۔ میں سوچیا سونا تے سی کیسا کلام ہے، کیسا کلام ہے۔ میں سندا رہا، نبی پاک سورت حاقہ دی تلاوتاں کر دے رہے، پڑھ دیاں قرآن دی ایت آئی نا، انہ لقول رسول کریم۔ اللہ اللہ اللہ۔ میں قرآن سنیا، میں قرآن دی اے سنی نا، میں سوچا اندر گم ہو گیا، میں سوچا چھپے گیا، یار کتنا پیارا کلام ہے، کتنا سونا کلام ہے، کتنا خوبصورت کلام ہے۔ اللہ اللہ اللہ۔ میرے دل اندر خیال آیا، لگدا ہے محمد نے شاعری سکھ لیے، محمد شاعر بن گیا ہے، تاں تے ایت نال ایت ملائی جاندا ہے، کافی نال کافیہ ملائی جاندا ہے۔ اللہ اللہ اللہ۔ انج لگدا ہے جویں محمد شاعر ہو گیا ہے۔ اتفاق کیسا ہویا، نبی پاک نے اگلی آیت پڑھی، وما هو بقول شاعر قلیلا ما تؤمنون۔ اور لوگوں، ایک کلام کسے شاعر دا کلام نہیں، اے شاعرانہ کلام نہیں، کسے شاعر دا کلام نہیں ہے، تھوڑے لوگ یقین کرنے والے۔ میں سوچیا لے بھائی،
میں تے دل چ سوچیا سی بھی یہ شاعرانہ کلام ہے، محمد نے نال ہی ایت پڑھ دیتی ہے کہ شاعر دا کلام نہیں ہے، لگدا ہے جیڑا میرے دل دی گل بجھ گیا ہے اے کاہن لگدا ہے، نجومی لگدا ہے، ان علم نجوم سکھ لیا ہے، کوہانت سکھ لی ہے۔ آپ نے اگلی ایت پڑھی وما ہوا بقوہاں، آپ نے اگلی ایت پڑھی اللہ اکبر کبیرہ، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ولا بقول کاہن ولا بقول کاہن قلیلا ما تذکرون۔ ایک کلام کسی کاہن دا کلام نہیں، تھوڑے لوگ سبق حاصل کرنے والے، نصیحت حاصل کرنے والے۔ اللہ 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 عمر کہندے نے میں سوچی پہ گیا جی میں سوچیا شاعر دا کلام ہے، انہیں ایت پڑھی ہے شاعرانہ کلام نہیں، پھر میں سوچیا ایک کاہن دا کلام ہے، نجومی دا کلام ہے، محمد نے ایت پڑھی ہے ایک کاہن دا کلام نہیں۔ اللہ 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 آخر کلام کیسا کلام ہے، آخر کلام کیسا کلام ہے۔ محمد عربی نے ایت پڑھی ہے نا تنزیل من رب العالمین۔ آمنہ دلال نے قرآن دی اگلی ایت پڑھی تنزیل من رب العالمین۔ اے تے رب العالمین دا نازل کردہ کلام ہے، انہوں کائنات دے پروردگار نے نازل فرمایا ہے، اے رب العالمین دا اتاریا کلام۔ اللہ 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 جناب عمر فرماتے میں دل اندر فیصلہ کر لیا انہیں دین قبول کرنا ہے، اللہ دا قرآن قبول کرنا ہے، محمد عربی دا فرمان قبول کرنا ہے، سچا دین قبول کر لینا ہے۔ اللہ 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 میرے دل نے فیصلہ کر لیا، میرے دل نے یقین کر لیا محمد بھی سچا ہے، قرآن بھی سچا ہے۔ میرے دل نے یقین کر لیا کہ محمد بھی سچا ہے، قرآن بھی سچا ہے، صاحب قرآن بھی سچا ہے۔ اللہ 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 اتنا پیارا کلام، اتنا خوبصورت کلام ہے، اتنا عظمت والا کلام ہے۔ اللہ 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 دے پاک کلاماں چوں قرآن دا رتبہ وکھرا ہے۔ اللہ دے پاک کلاماں چوں قرآن دا رتبہ وکھرا ہے، جویں نبیاں چوں سب نبیاں دے، جویں نبیاں چوں سب نبیاں دے سلطان دا رتبہ وکھرا ہے۔ اللہ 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 پہلی بار قرآن سنے کفر دا زنگ اتر گیا، پہلی بار خطاب دے بیٹے عمر نے قرآن سنے شرک دا زنگ اتر گیا۔ اے میرے پاکستان دا مسلمان ویرا، اج دا مسلمان ہر رمضان اندر قرآن سندا ہے، ہر جمعے خطبے اندر قرآن سندا ہے۔ اللہ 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 سود نہ چھڑیا، جوا نہ چھڑیا، شراباں نہ چھڑیاں، جھوٹ نہ چھڑیا، چوریاں نہ چھڑیاں، بدکاریاں نہ چھڑیاں، شراباں نہ چھڑیاں۔ ہائے اللہ میری توبہ یار، مسلمان کیسا مسلمان ہے، پہلی بار عمر نے قرآن سنے، پہلی بار سنے۔ اللہ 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 حضرات گرامی توجہ فرماؤ ذرا، جدو عمر آئے سن نا بہن دے دروازے تھے، کان لایا سی تے اندروں کدی آواز آئی سی؟ بولو بولو ذرا، اے مسلماناں دا کار ہے جنہاں نو چند دن ہوئے نے کلمہ پڑھیا، کوئی سالاں دے مسلمان نہیں، کوئی نسلاں دے مسلمان نہیں، پیو دادے مسلمان نہیں، نویں نویں مسلمان ہوئے، اندروں قرآن دی آواز آئی۔ اج 14-15 پشتیاں مسلمان ہے، ادھے دروازے تے کن لاؤ تے اندروں گانیاں دی آواز آندی ہے، میوزک دی آواز آندی ہے، موسیقی دی آواز آندی ہے۔ نانا اللہ دے قرآن نال پیار پا، اللہ دے قرآن نال محبتاں پا۔ اللہ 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 آؤ مسلمانوں توجہ کر دیا جانا، اللہ پاک نے ایمان عطا فرمایا۔ صحابہ بیٹھے سندار ارکم دے اندر، جدو ویکھیا عمر آ رہا ہے بہن دے نال آ رہا ہے، صحابہ گھبرا گئے، یا رسول اللہ خطاب دا بیٹا عمر آ رہے جڑا روز کہندا ہے میں محمد نو چھڑنا نہیں، میں انج کر دینا ہے، او آ رہا ہے۔ آپ نے نگاہ نبوت نال ویکھیا، جناب حمزہ نے نواں نواں کلمہ پڑھیا ہے، فرمان لگے ٹینشن نہ لو، جے چنگی نیت نال آئے
عزت کرانگے احترام کرانگے تے جے ارادہ برا لے کے آئے اے دی تلوار نالے دی گردن تن تو جدا کر دیاں گا اگر اے سردار خطاب دا بیٹا ہے تے میں بھی تے عبد المطلب دا بیٹا اللہ اللہ پریشان نہیں ہونا آپ نے فرمایا ٹھہر جاؤ بیٹھ جاؤ پریشان نہ ہو عمر آپ نہیں آیا عرشاں والے دا بھیجیا آ رہا ہے عمر آپ نہیں آیا اللہ پاک دا بھیجیا ہے لگدا ہے میری رات دیاں دعاواں منیاں گئیاں میری دعاواں قبول ہو گئیاں اللہ پاک کول دعاواں کیتیاں سن اللہم اعز الاسلام بعمر بن الخطاب اے میرے اللہ اسلام نو عظمت فوقیت عزت شان و شوکت عطا فرما غلبہ تے غلغلہ عطا فرما عمر دے ذریعہ عطا فرما اللہ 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 حضرات گرامی میرے پاک نبی نے کی فرمایا توجہ فرمانا آیا ہے تو آنے دو بچھا دو پل کی راہوں پر اللہ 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 تخیلات دی دنیا ہے تصورات دا ماحول بنا رہے ہیں میں عمر آ رہے نے نبی پاک کی فرما رہے نے آیا ہے تو آنے دو بچھا دو پل کے راہوں پر یہ پہلا سا نہیں لگتا کرو نہ شک نگاہوں پر یہ آیا ہے نہ جانے کو یہ آیا ہے نہ جانے کو اللہ کا انتخاب آیا اللہ کا انتخاب آیا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا اللہ سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا دعاؤں کا جواب آیا عمر کول بیٹھ گئے آپ نے فرمایا عمر کنی کو دیر میری مخالفتاں کریں گا کی ملدا جے میری مخالفت کر کے کب تک لاتو منات عزا حبل دی پوجا کرو گے کب تک عرش والے تو دور رہو گے اللہ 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 حضرات گرامی توجہ فرماؤ عمر کہندے سونے او دن بیت گئے او دن گزر گئے نے اج دین قبول کر لے آئے سونے اللہ دا دین قبول کر لے آئے اللہ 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 میرے محبوب کی فرماندے ہون گے وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے توجہ فرمانا ایمان والے توجہ فرمانا اللہ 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 میرے پاک نبی پی کی سوال کر دے ہون گے وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے اچانک آج تبدیلی بتاؤ کیسے آئی ہے عمر کی کہہ رہا ہے سنی میں نے بہن سے جو سنی میں نے بہن سے جو لے کر تو کتاب آیا جو لے کر تو کتاب آیا اللہ سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا دعاؤں کا جواب آیا اللہ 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 نماز دا وقت ہویا اللہ دی بندگی دا وقت ہویا ہے باضابطہ 5 نمازاں جو فرض نہیں سن ہوئیاں دوپہر دے ویلے 2 رکعتاں ادا کیتیاں جاندیاں سن آپ نے فرمایا بلال منادی کرو ساتھی جمع کرو اللہ دی بندگی کریے عمر کہندے سونےاں کتے بندگی کرنی ہے کتے عبادت کرنی ہے عمر ایتھے دار ارقم دے اندر اللہ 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 آقا جی خانے کعبے کیوں نہیں خانے کعبے اوتھے کیوں نہیں سچے رب دی بندگی چھپ کے آپ نے فرمایا عمر سنگی کمزور نے جماعت کمزور ہے ساتھی ماڑے نے مکے دے ظالم ظلم کر دے نے عمر دا خون خول اٹھیا ہے اللہ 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 کی کہندے نے میرے ایمان لانے سے کیوں چھپ چھپ کر عبادت ہو میرے ایمان لانے سے کیوں چھپ چھپ کر عبادت ہو پڑھیں گے آج کعبے میں آئے روکے جس کی طاقت ہو
اللہ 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 صدقے جاواں قربان جاواں اللہ پاک نے میرے نبی نو کیسا ہیرا عطا فرمایا کیسا گوہر تے لال عطا فرمایا میں صدقے جاواں قربان جاواں عمر دے آیا نبی پاک دے حوصلہ ود گیا عمر دے آیا مسلماناں دے حوصلے ود گئے اللہ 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 کعبے دا در کھلیا تے عمر تیرے آیا کھلے آئے سبحان اللہ میرے ایمان لانے سے کیوں چھپ چھپ کر عبادت ہو پڑھیں گے آج کعبے میں آئے روکے جس کی طاقت ہو اڑا دوں گا میں سر اس کا اڑا دوں گا میں سر اس کا کفر کا جو نواب آیا کفر کا جو نواب آیا اللہ سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا دعاؤں کا جواب آیا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا اللہ اللہ شجاعوں کا شجاع آیا شجاعت نے سلامی دی اللہ اللہ حضرات جو فرمانا ذرا شجاعوں کا شجاع آیا شجاعت نے سلامی دی اللہ اللہ میرے پاک نبی دیا دعاواں رنگ لے آئیاں اللہ پاک نے خطاب دا بیٹا عمر نبی پاک دی چولی پا چھڑیا ہے اللہ اللہ پھر اللہ نے عمر دے ایمان دا مل پایا عمر زمین تے بیٹھ کے سرکار نال مشورہ کردہ اللہ قرآن بنا کے نازل کر دیں امی عائشہ فرما دیا نے رضی اللہ تعالیٰ عنہ امی عائشہ فرما دیا نے عمر کتنا عظیم انسان ہے قرآن میرے کار اتردائے تے رائے عمر دے مطابق اتردائے کار میرا ہوندا سی تے رائے اینج بیت اللہ طواف ہو رہے اللہ تانوں سارے نو کرائے اللہ میرے جتنے عقیدت مند آئے میرے ویر آئے میرے بھائی آئے میرے بزرگ آئے ماما بہن آئیاں اے میرے شاہ انہاں سارے نو بار بار بیت اللہ دی زیارت نصیب فرما مسجد نبوی دی زیارت نصیب فرما اللہ اکبر کبیرہ دعا فرمانا اللہ آن جان اندر آسانی فرمائے انشاءاللہ کل اللہ نے مینوں یہ سفر مقدس نصیب فرمایا دعا کرنا اللہ خیریت نہ لے جائے خیریت نہ لے آئے اللہ قدم قدم تے اپنی حفاظت عطا فرمائے اللہ اکبر کبیرہ حضرات گرامی بیت اللہ دا طواف ہو رہے کی ہو رہے ہے جدو چل دے دروازے تے آئے بیت اللہ دا دروازہ اے سیڑ نو دروازے تے آئے دروازہ گزرے آگے مقام ابراہیم آیا اللہ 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 مقام ابراہیم تے دو پیران دے نشان نے دو قدمہ دے نشان اللہ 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 آپ نے جناب عمر نے پوچھے آقا جی آ دو قدمہ دے نشان کیسے نے آپ نے فرمایا عمر میرے جد امجد میرے بابا جان میرے دادا جان ابراہیم علیہ السلام دے قدمہ دے نشان اے او پتھر جیدے تے پیر رکھ ابراہیم علیہ السلام نے بیت اللہ تعمیر کیتا سی اللہ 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 پاک نے میرے بابا جان دے پیرانو سلامت رکھے آئے نشانہ نو سلامت رکھے آئے اللہ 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 جناب عمر عرضہ کر دینے یا رسول اللہ آپ اینو مسلح کیوں نہ بنا لئیے آفَنَتَّخِذُهُ مسلح آپ اینو مسلح نہ بنا لیے سے دو رکھتا نہ پڑھ لیے تو اللہ دا پیغام آ گیا مالک دا قرآن آ گیا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ ابراہیم مصلی واتخذوا من مقام ابراہیم مصلی اے ایمان والو بیت اللہ دا طواف کرنے والو خانے کعبے دے چکر لانے والو مقام ابراہیم نو مصلی بنا لو ایتھے درختاں دا کریا کرو اللہ اللہ اعلان کب تک واسطے قیامت تک واسطے اللہ نے اعلان کر چھڑے جے میرے عمر دا دل کردہ ہے تو میں اللہ بھی چاہنا ایک قیامت تک مسلح بن جائے جیڑا بھی طواف کرے درختاں ادا کرے کرے اللہ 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 حضرات گرامی تو جنو سن دیا جانا اللہ پاک نے عمر دے ایمان دیاں کیویں قدرہ کیتیاں نے سبحان اللہ ایک دن نبی پاک کول بیٹھے نے کچھ یہودی لوگ بھی آئے کوئی گل بات کرنے واسطے آپ دیاں بیویاں چ بیوی گزری عمر ویکھ کے کہنے لگے یا رسول اللہ رنگا رنگ دے لوگ آندے نے طرح طرح دے لوگ آندے نے
ਸਾਡੀਆਂ ਮਾਵਾਂ ਵੀ ਗੁਜ਼ਰਦੀਆਂ ਨੇ ਪੱਕਾ ਪੱਕਾ ਪਰਦੇ ਦਾ ਹੁਕਮ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ ਕਿਸੇ ਗੈਰ ਦੀ ਨਜ਼ਰ ਸਾਡੀਆਂ ਮਾਵਾਂ ਤੇ ਨਾ ਪੈ ਜਾਏ आका जी पर्दे दे बारे अल्लाह की अपील करो अल्लाह को पर्दे दा हुक्म नाज़िल फरमाए माल के कायनात दा कुरान आ गया या अय्युहन नबिय्यु कुल अज़वाजिका व बनातिका व निसाइल मुमिनीन युदनीना अलैहिन्ना मिन जलाबीबिहिन अल्लाह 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 ए मेरे पाक नबी जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे आ सोने अपनी बीवियां नु कह दो अपनी बेटियां नु कह दो कुल अज़वाजी का व बनाती का अपनी बीवियां नु कह दो अगे अपनी और जिन्हां नु शक है नबी पाक दी एक बेटी सैयदा फातिमा ज़हरा ने कुरान ते गौर करे कुरान ते गौर फिक्र करे अल्लाह पाक ने वाहिद दा लफ्ज नहीं बोलिया जमा दा लफ्ज बोलिया है मालूम हुंदा है नबी पाक दी एक बेटी नहीं चार बेटियां ने वा बनाती का जे एक बेटी हुंदी अल्लाह ने कहना सिवा बिनते का अपनी बेटी से कह दो वा बनाती का अपनी बेटियां नु कह दो वा निसाइल मुमिनीन सारिया मोमिनात औरतां नु कह दो शक पाण वाले शुबा पाण वाले ये भी कह देंदे ने ये जेड़ियां तीन बेटियां ज़ैनब रुकैया उम्मो कुलसूम ये बीबी खदीजा दियां दूसरे शौहर च नहीं नहीं ये मेरे नबी दियां बेटियां ने आमिना दिलाल दियां बेटियां ने कासिम दियां भैणां ने अब्दुल्ला दियां भैणां इब्राहिम दियां भैणां अल्लाह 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 ये मेरे पाक नबी दियां हकीकी बेटियां ने अल्लाह ने नबी पाक नू चार बेटियां अता फरमाइयां अल्लाह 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 माल के कायनात ने पर्दे दा हुक्म फरमाया अपनी बीवियां ते मोमिनां नू औरतां नू कह दो कि पर्दा करया करो पर्दे च रहा करो सुभान अल्लाह हज़रात गिरामी जमीन ते राय मेरा उमर देंदा है अल्लाह कुरान बना के नाज़िल कर देंदा है अल्लाह पाक ने उमर दे ईमान दियां कदरां कीतियां ने सुभान अल्लाह इतनी शान वाला मेरा उमर इतनी अजमत वाला मेरा उमर सुभान अल्लाह हज़रात गिरामी तवज्जो कर दिया जाना मैं जरा इख्तिसार तो कम लेना चाहना जो अल्लाह पाक ने खिलाफत अता फरमाई जो अल्लाह पाक ने सल्तनत अता फरमाई जनाब सिद्दीक अकबर तो बाद जनाब उमर फारूक खलीफा बने ना अल्लाह अकबर कबीरा बड़ियां फतूहात होइया 22 लाख मुरब्बा मील ते मेरे उमर दे फतह दे झंडे लहराए इस्लाम दे परचम लहराए अल्लाह अकबर कबीरा कुफर दे परचम सरनगू होए इस्लाम दा झंडा लहराया अल्लाह अल्लाह और जनाब उमर ने कैसी सच्ची खिलाफत की थी कैसी ईमानदार खिलाफत की थी कैसी प्यारी हुकूमत की थी एक दिन न कपड़े आए मुसलमान तकसीम होए एक एक कुर्ता बनया सारे दा ते जनाब उमर ने अपना सूट बनाया तवज्जो मेरे वल कमीज भी बनाई तहबद भी बनाया खुतबा दे रहे ने एक बंदा खड़ा हो गया अमीर अल मोमिनीन जी एक सवाल सी जी इजाजत दो तो बोल भाई हाँ सानू कपड़ा मिले है साडा एक एक कुर्ता बने आज तुसा पूरा सूट पाया है तुहाडा पूरा सूट किवें बन गया साडा ते सूट नहीं बनया आपने फरमाया तेरा सवाल पूरा हो गया जी मेरा सवाल पूरा हो गया बैठ जाओ मेरा बेटा अब्दुल्ला वो उमर किथे भाई जी अब्बू जी मैं हाजिर हां फरमाया पुत्र खड़ा होके दस तेरे अब्बे दा सूट किवें बने दस अपने बाप दे बारे तेरे बाप अमीरुल मोमिनीन दा सूट किवें बनया तेरा बाप करप्शन करने वाला नहीं बैतुल माल दा खजाना लुटन वाला नहीं अल्लाह तो डरने वाला उमर जनाब अब्दुल्ला बिन उमर खड़े हुए साथियों सब नु एक एक चादर मिली मैनू एक चादर मिली मेरे बाप नु अमीर अल मोमिनीन नु एक चादर मिली अल्लाह अल्लाह हजरात अज ते हजारां लीटर पेट्रोल पीती जा रहे ने मुफ्त दियां गड्डियां लोड कीतियां जा रही सरकारी गड्डियां भी फ्री सरकारी पेट्रोल भी फ्री सरकारी खर्चे भी फ्री गनमैन भी फ्री अल्लाह मेरी तौबा जेड़ा बेचारा 8 10 15 20 हजार दी महीने दा कमान वाला है ओनू बिल भी आप देना पैंदा है पीण वास्ते पानी मुल लेना पैंदा है बिजली मुल लैनी पैंदी गैस मुल लैनी पैंदी ते जिदी 25 लाख रुपया तनख्वाह है ओनू हर शै फ्री मिली जांदी है पता नहीं केड़े अकल दे अन्ने ने कानून बनाया पता नहीं केड़े अकल दे अन्ने ने कानून बनाया
ਉਹ ਜਿਹੜਾ 20-25,000 ਮਹੀਨੇ ਦਾ ਕਮਾਉਂਦਾ ਏ ਜਾਂ 800 ਦਿਹਾੜੀ ਕਮਾਉਂਦਾ ਏ ਉਹ ਹਰ ਸ਼ੈ ਮੁੱਲ ਲੈ ਕੇ ਖਾਏ। ਜਿਹੜਾ 25-30 ਲੱਖ ਰੁਪਇਆ ਮਹੀਨੇ ਦਾ ਲੈਂਦਾ ਏ ਉਹ ਹਰ ਸ਼ੈ ਗਵਰਨਮੈਂਟ ਦੀ ਫਰੀ ਇਸਤੇਮਾਲ करे। दुआ करो अल्लाह अकल दे, अन्य नु अकल अता फरमाए। अल्लाहु अकबर कबीरा। जनाब अब्दुल्ला बिन उमर ने फरमाया भाई एक चादर मैनू मिली, एक मेरे वालिदे करामी अमीर अल मोमिनीन नु मिली। मेरे बाप दा सूट नहीं सी बनदा, मैं अपने हिस्से दी चादर अपने अब्बा जी नु हिबा की थी। फिर मेरे बाप दा सूट बने, मेरे बाप ने बैतुल माल च 2 चादर नहीं लिया। हजरात इनू उमर कहंदे ने, कौन ऐसा इंसाफ कर सकता है? अल्लाह अकबर कबीरा। एक वाकया मेरे ज़हन च निकल गया। हाजी अकरम साहब ने एक दिन मैनू सुनाया, कमाल दा वाकया, कदे अल्लाह ने मौका बख्शिया फिर सुनावांगा कि अंग्रेज भी इस बात नू मनन ते मजबूर हो गए कि वाकई कायनात अंदर कोई उमर आया है। हजरात एक अंग्रेज ने लिखिया, दुनिया में एक उमर और आ जाता, दुनिया से कुफर का नाम तक मिट जाता। अल्लाह पाक ने उमर नू ऐसियां हिम्मतां ता फरमाइयां, ऐसियां जुरतां ता फरमाइयां। अल्लाह अल्लाह अल्लाह। हजरात गिरामी तवज्जो फरमाओ जरा। जनाब उमर फारूक ने ऐलान कीता है जो बच्चा दूध छड़ देवेगा, दूध छोड़ जाएगा, उस वेले बच्चे दा बैतुल माल च वजीफा लग जाएगा, बैतुल माल च वजीफा लग जाएगा। अल्लाह अल्लाह अल्लाह। जनाब उमर मदीने जी गली चो गुजरे, बच्चे दे रोन दी आवाज आई, दरवाजा खड़का के पूछा बीबी बच्चा क्यों रोंदा है? अल्लाह अल्लाह। अगो आवाज आई, अमीर अल मोमिनीन ने हुक्म दिता है जो बच्चा दूध छड़ देवेगा वजीफा लग जाएगा। इस बच्चे दा दूध पहले छुड़ाया जा रहा है ताकि वजीफा लग जाए। जनाब उमर रोन लग पे। उमर यार तेरी वजह तो किन्ने बच्चे रो रहे ने, किन्ने बच्चियां दा दूध छुड़ाया जा रहा है, टाइम तो पहले मावां तो छुड़ाई जा रही ने ताकि वजीफा लग जाए। सवेरे मिंबर ते आके खड़े हो गए, दुनिया नू इकट्ठिया कर लिया और लोगों मेरे को गलती हो गई, मैं कानून गलत बना बैठा, अज तो बाद में ऐलान करना जदों बच्चा पैदा होएगा उदा वजीफा बैतुल माल च लग जाए। किसी दा टाइम तो पहले दूध छुड़ा के उमर वास्ते मजबूर, उमर वास्ते बदुआ दी जगह ना बनाना, जदों बच्चा पैदा हो जाए उदा वजीफा लग जाएगा। ऐसा कानून बनाया उमर ने रजी अल्लाह ताला। थानिया दा निजाम, सराय दा निजाम, सरावा दा निजाम हजरात ये मेरे उमर फारूक ने बनाया। सुभान अल्लाह सुभान अल्लाह। आइए सुनिए जरा। एक दिन गुजरे मदीना पाक दी गली चो, रात नू पैरा दे रहे ने, बच्चे दे बिलकन दी आवाज आई, मां हौसले दे रही है, तसलियां दे रही है, चूल्हे अंदर आग जल रही है, हंडिया चूल्हे ते पईए, खाली पानी पा के पत्थर रखिया। गुलाम नू कहने लगे पता करना माई दे बच्चे क्यों रो रहे ने? दरवाजा खड़के, माई बच्चे क्यों रो रहे हैं? रोना की है, उमर दी जान नू पे रोंदे ने, अमीर अल मोमिनीन नू पे रोंदे। आटा कोई नहीं कर, आटा कोई नहीं कर। बीबी अमीर अल मोमिनीन नू दस्सिया ही, आखे मैं दसा तो फिर इनू पता लगना है, ओनू अपने आप नहीं पता मेरे घर दा अमीर अल मोमिनीन क्यों बनया। हजरात गिरामी मेरे प्यारे उमर फारूक बैतुल माल अंदर गए, कंड ते आटे दा तोड़ा रखिया, गुलाम तरले पांदा रहा, अमीर अल मोमिनीन जी मैं कदे वास्ते ना ला, ये तोड़ा मैनू चुकाओ मैं उठावा। कह लगे नहीं नहीं क़यामत नू मेरा जवाब तू नहीं देना। ला ताज़िरु वाज़िरतुन विज़रा उख़रा। कोई जान किसे जान दा बोझ नहीं उठाएगी, क़यामत नू मेरा बोझ मैनू उठाना पएगा। अल्लाह अल्लाह अल्लाह। अपनी कण ते तोड़ा रखे आए, दरवाजा खड़काया, बीबी दरवाजा खोल, आटा लेके आया, ले जल्दी कर रोटियां पका। अल्लाह अल्लाह अल्लाह। प्यार दे के कहंदी शाबाश सोहणिया तैनू अमीर अल मोमिनीन होना चाहिदा सी, तैनू अमीर अल मोमिनीन होना चाहिदा सी। मेरे बच्चियां दा सोचिया ही उमर ने तो साडी खबर ही कदे नहीं लई, तैनू अमीर अल मोमिनीन होना चाहिदा सी। अम्मा मैनू अमीर अल मोमिनीन होना चाहिदा सी। हाँ तैनू होना चाहिदा सी। अच्छा फिर इंज कर, पहली गलती मैनू माफ कर दे, लिख के दे, मैं तेनू माफ कीता है। क़यामत नू उमर दी शिकायत ना लाई, अल्लाह दी बारगाह च शिकायत ना करी, मेरा नाम उमर है। बीबी मैनू पहले पता चल जांदा, मैं आटा तेरे घर पहले पहुंचा दे।
عمر دیاں مجبوریاں نے مینوں پتہ نہیں چلیا ورنہ میں آٹا لے کے پہلے پہنچ جاندا اللہ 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 اے لوگ نے جنہاں دے بارے قرآن کہندا ہے رضی اللہ عنہم ورضوا عن اولئک حزب اللہ ایک دن قاصد بھیجیا کسے ایک دن اپنا فوجی دستہ بھیجیا کسے جہاد واسطے قادسیہ دے علاقے اندر بھیجیا ہے آپ رستے اندر آ کے کھڑے ہو گئے خبراں لین واسطے کہ جڑا قادسیہ تو کوئی آن والا آئے خبر لواں کی حالات و واقعات نے اللہ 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 پاک نے فتح عطا فرمائی قاصد فتح دا خط لے کے آیا خوشخبری لے کے آیا گھوڑا دوڑا رہا ہے مدینے آ رہا ہے جناب عمر مدینے تو باہر کھڑے او ساتھیا رک جائیں اللہ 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 کہنے لگے میں نہیں رکنا میں مدینے جانا امیر المومنین عمر کول جانا ہے میں خبراں دینی ہے میں کہ قادسیہ دا میدان فتح ہو گیا ہے اللہ پاک نے فتح عطا فرمائی عمر پیچھے دوڑے آ رہے ہیں یار رک جا مینوں خبر سنائی جا رک جا مینوں خبر سنائی نہیں جی میں امیر المومنین کول جانا ہے فرمایا میں ہی عمر ہاں میں ہی امیر المومنین ہاں سنا کی خبر لے کے آئے ہیں تسی امیر المومنین ہو باہر آ کے کھڑے ہو فرمایا میں انتظار چ کھڑا کو خیر دی خبر آئے ہاں جی خیر دی خبر آ گئیاں اللہ پاک نے اسلام نو فتح عطا فرمائی ہے اللہ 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 حضرات گرامی کون عمر رضی اللہ عنہم ورضوا عنہ ایک دن ایک جگہ تے لیٹے نے اللہ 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 آسمان دا چن ویکھے آئے نا کہ چن بریک ہوندا جا رہا ہے کٹدا جا رہا ہے سوچی پہ گئے پہلے بریک تار ورگا پھر جوان ہویا پھر آہستہ آہستہ چھوٹا ہونا شروع ہو گیا پھر دوبارہ بریک ہو گیا ختم ہو گیا سوچی پہ گئے عمر ایک ویلا سی تو مکے دے صحراواں چ اٹھ چران والا تیرا باپ تینوں کیا کردا سی او پتر عمر تیرا کی بنے گا تیری زندگی کیویں گزرے گی تینوں تے یار اٹھ بھی نہیں چرانے آندے تینوں تے اونٹ بھی نہیں چرانے آندے ایک او ویلا سی مینوں اونٹ بھی نہیں سم چرانے آندے ایک ویلا آیا 22 لاکھ مربع میل دا میں حکمران بن گیا ہن لگدا ہے عمر تیری زندگی کٹتی جا رہی ہے جویں چن کٹدا جا رہا ہے کٹدا جا رہا ہے کٹدا جا رہا ہے لگدا ہے میری زندگی دا سورج بھی غروب ہونے والا ہے میری زندگی دا چاند بھی غروب ہونے والا ہے لگدا ہے آخرت دیاں تیاریاں شروع ہو گئیاں جناب عمر نے دعا کی تھی اللہم ارزقنی شہادتا فی سبیلک واجعل موتی فی بالدی حبیبک اللہ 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 اے میرے عرشاں والے یا ربا میں دعا کرنا اللہ میں دعا کرنا اللہ میں دعا کرنا ایک تے شہادت دی موت عطا فرما دوسرا نبی پاک دے شہر مدینہ چ موت عطا فرما کی سوال کیتا ہے یا اللہ موت آئے شہادت دی آئے بھی نبی پاک دے شہر مدینہ چائے جدوں وقت نزا ہووے مدینے دی فضا ہووے جدوں وقت نزا ہووے مدینے دی فضا ہووے اکھاں دے سامنے منظر اکھاں دے سامنے منظر سہانا ہونا چاہیدا لباں تے کملی والے دا ترانہ ہونا چاہیدا حضرات گرامی دعا کر دیں اللہ جی موت آئے تے نبی دے شہر مدینہ چاہے آپ دا فرمانے عالی شان نبی پاک نے فرمایا جیڑا بندہ مدینے مرن دی طاقت رکھدا ہے من استطاع منکم ان یموت بالمدینہ فلیمت بہا جیڑا مدینے مرن دی طاقت رکھدا ہے اونوں چاہیے مدینے مرے مدینے چاہ کے موت دا انتظار کرے جیڑا مدینے چ چاہت لے کے دنیا تو جائے گا اللہ قیامت نوں میری سفارش عطا فرمائے گا
اللہ پاک آمنہ دلال دی شفاعت عطا فرمائے گا۔ اللہ اللہ اللہ۔ حضرات گرامی عمر نے 2 منگیاں، اللہ نے 3 پوریاں کر دی دیاں۔ عمر نے 2 منگیاں، اللہ نے 3 پوریاں کیتیاں۔ شہادت دی موت بھی ملی تے ملی بھی نبی پاک دے شہر مدینہ چ۔ اللہ اللہ اللہ۔ اور تیسرا اللہ پاک نے انعام کی عطا فرمایا، قیامت تک واسطے نبی پاک دے پہلو اندر اللہ نے قبر دی جگہ بھی عطا فرمائی۔ قیامت تک واسطے اللہ نے پیغمبر کائنات دے پہلو اندر قبر دی جگہ بھی عطا فرمائی۔ اللہ اللہ اللہ۔ حضرات ہویا کیے ابو لولو فیروز ایرانی نسل لائے، جناب امیر المومنین عمر کو لایا، اے امیر المومنین جی میں مغیرہ بن شعبہ دا غلام، پتھر دا کم کرنا، چکیاں بنانا، میرے کو اینا جزیہ لیا جاندہ ہے، میرا جزیہ کٹانا چاہیے۔ آپ نے کم دی ساری صورتحال پوچھی نہ، فرمایا یار تے کوئی اتنا زیادہ نہیں، مناسب ہی ہے، کوئی زیادہ ہوندا تے میں کٹا دیندا، کوئی نہیں مناسب ہی ہے۔ ہولی جے کہندا اچھا سارے دے کم آندے میرے کم نہیں آئے۔ آپ نے فرمایا یار تو چکیاں بنانا ہے، مینوں ایک چکی بنا دے، پیسے دیاں گا۔ نیوی پا کہندا بناواں گا چکی ایسی بناواں گا مشرق مغرب تماں پہ جان گیاں، مشرق مغرب تماں پہ جان گیاں۔ اینی گل کر کے چلا گیا۔ میرے عمر سمجھ گئے تمکی لا گیا ہے، تڑی لا گیا ہے، اچھا بول گیا ہے۔ ساتھیاں نو بلایا، صحابیاں نو بلایا، کہن لگے جناب اجازت دیو اینو گرفتار کیتا جائے، ایدے تے مقدمہ چلایا جائے، سزا دیتی جائے۔ فرمایا نا جب تک جرم ثابت نہیں ہوئے گا خالی زبانی گلاں نال میں کیویں سزا دے دیاں؟ آخر میں بھی اللہ دی عدالت اندر جانا ہے، انج میں سزا نہیں دینی جب تک او دا کوئی جرم سامنے نہیں آئے گا۔ حضرات ایک دن لوگ کے بہ گیا ہے ذوالحج دی 26 تاریخ یا 27 تاریخ، اللہ اللہ فجر دی نماز دا ٹائم، منبر دے پیچھے چھپ کے بیٹھ گیا، 2 تاریخ خنجر ہاتھ اندر پکڑ کے بیٹھ گیا ہے۔ نماز کھڑی ہوئی، اینو پتا سی عمر دے نال سامنا آمنا کرنا بڑا اوکھا، عمر دے سامنے آ کے حملہ کرنا بڑا اوکھا ہے۔ اللہ اللہ اللہ۔ اچانک آیا ہے جناب عمر نے نماز نہیں تھی ہے، انہیں آ کے پیٹ اندر خنجر مارنے شروع کیتے، 11 12 یا 6 خنجر مارے، اتنا زوردار خنجر مارے پیٹ پھٹ گیا، خون نکلنے لگ پیا، انتڑیاں باہر لٹکن لگ پیاں۔ اللہ اللہ اللہ۔ ایک صحابی آگے بڑھیا، نماز مکمل کی تھی، اللہ اللہ اللہ۔ صحابہ دوڑے پکڑن واسطے، انہیں ویکھیا نبی دے صحابی چڑھائے، عمر دے ساتھی چڑھائے، انہیں جلدی نال اپنے آپ نو خنجر مارے آئے، اپنے آپ نو خنجر مار کے واصل جہنم ہو گیا، خودکشی کر کے جہنم حاصل ہو گیا۔ اللہ اللہ اللہ۔ جناب عمر نو جناب ٹریٹمنٹ دیتی جا رہی ہے، دعا دارو کیتا جا رہے اس دور دے مطابق۔ اللہ اللہ اللہ۔ جناب عمر نے فرمایا لگتا ہے میری دعا قبول ہونے والی ہے، لگتا ہے میری دعا قبول ہونے والی ہے، جڑیاں دعاواں میں کیتیاں سن۔ اللہم ارزقنی شہادتا فی سبیلک واجعل موتی فی بلد حبیبک۔ اللہ اللہ اللہ۔ فرمایا میرے بیٹے عبداللہ نو بلاؤ۔ عبداللہ آ گئے، باپ دے سینے تے سر رکھ کے رون لگ پے، پترا لیٹ نہ ہو جائیں، دیر نہ ہو جائے، جلدی آ میری گل سن، امی عائشہ کول جا، اما جان نو میرا سلام عرض کری، میری حالتاں بیان کری، میرے بابا جی تے حملہ ہو گیا ہے، میرا بابا دنیا تو جان والا، میرے بابے نو شہادت دی موت ملنے والی۔ اللہ اللہ اللہ۔ امی جی میرے ابو دی بڑی تمنا ہے جتھے آمنہ دلال ستا ہے نبی دے پہلو اندر قبر دی جگہ مل جائے۔ امی جی تواڈی اجازت ہوے حجرے وچ قبر بن جائے۔ ماں جی دی اکھاں چمکن لگ پیاں، فرمایا پتر ایک میرا خاوند آمنہ دلال ہے، ایک میرا بابا ابو بکر ہے، تیسری نیت میں اپنی کیتی میری قبر بنے گی، پر عمر دا پیغام آ گیا ہے، عمر نو میں موڑ نہیں سکدی۔ اے عمر کون ہے؟ جس دیاں رب دے رسول تانگا رکھیاں، جس دیاں رب دے رسول تانگا رکھیاں، راجی دا تکنو حضور دیاں اکھیاں، اسلام دی جو بن کے بہار آ گیا، شانہ والا عمر جرار آ گیا۔
مدنی دا منگیا ہویا یار آ گیا شانہ والا عمر جرار آ گیا اللہ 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 حضرات گرامی توجہ فرماؤ اما جان نے فرمایا خوش دلی نال فرمایا اے بیٹے عبداللہ جبا جگہ تے میں اپنے واسطے رکھی سی مگر تیرے ابو دا پیغام آ گیا ہے میں تیرے بابے نو مہر نہیں سکدی اللہ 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 تیرا بابا اتنا قیمتی ہے زمین تے مشورہ دیندا ہے اللہ آسمان تو قرآن بنا کے نازل کر دیندا ہے اللہ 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 حضرات گرامی جس ویلے آخری لمحات آئے نا فرمایا بیٹا عبداللہ جس ویلے میں جام شہادت نوش کر جاواں میں دنیا تو چلا جاواں اللہ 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 جس ویلے میرا جنازہ تیار ہو جائے تے اما عائشہ دے حجرے دے سامنے میرا جنازہ رکھ کے ایک بار پھر دوبارہ اجازت لے لینا ایک بار پھر دوبارہ اجازت لے لینا اللہ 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 امی جی تہاڈی اجازت ہوے تے نبی پاک دے پہلو اندر عمر فاروق نو سلا دتا جائے اللہ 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 حضرات گرامی وہ جگہ مل گئی ہے جدے بارے نبی پاک نے منبر تے فرمایا بین بیتی ومنبری روضۃ من ریاض الجنہ اللہ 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 آپ نے فرمایا میرے گھر تو لے کے میرے منبر تک میرے منبر تو لے کے میرے حجرے تک اے ٹکڑا زمین دا اللہ نے جنت دا باغ بنا چھڑیا نبی پاک دا حجرہ کل بھی جنت سی آج بھی جنت کل بھی جنتی رہندے سن آج بھی جنتی ستے نے آج بھی اوتھے کون ستے نے جنتی ستے نے اے نبی پاک دا روضہ پاک کل بھی جنت سی آج بھی جنت اللہ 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 حضرات گرامی توجہ فرمانا ذرا اللہ پاک کو دعا کرنا اللہ تنو مدینے دیاں زیارتاں کرائے اللہ روضۃ من ریاض الجنہ دے نفل نصیب فرمائے اللہ سب نو نبی پاک دے روزے دی زیارت نصیب فرمائے اللہ جتنے بھی سننے والے لائیو سننے والے اے میرے شاہ میرے سامنے بیٹھ کے خطبہ سننے والے پردے اندر میریاں ماواں بہناں بیٹیاں اللہ سب نو بیت اللہ دی زیارت نصیب فرما اے اللہ سب نو مدینہ پاک دیاں رج رج کے زیارتاں نصیب فرما حضرات میں عرض کر رہا مدینے دا شہید عمر فاروق رضی اللہ تعالی عنہ حضرات تقریباً 22 مقام ایسے قرآن پاک دے نے جدا مشورہ عمر نے دیتا ہے اللہ نے قرآن بنا کے نازل کیتا ہے بہترین خلافت کرنے والا سچے فیصلے کرنے والا 22 لاکھ مربع میل تھے اسلام دے پرچم لہران والا اسلام دے جھنڈے لہران والا عمر فاروق رضی اللہ تعالی عنہ جنہ دی بیٹی حفصہ میرے نبی دی بیوی بنی میرے نبی دا سسر بننے والا عمر فاروق رضی اللہ تعالی عنہ جیدے بارے فرمایا اگر میرے بعد کوئی نبی ہوندا خطاب دا بیٹا عمر ہوندا اللہ اس امیر المومنین شہید مدینہ شہید مسجد نبوی عمر فاروق دی محبت نصیب فرمائے اللہ قدر کرن دی توفیق عطا فرمائے اگلا اور اس تو اگلا جمعہ انشاءاللہ قاری انس صاحب پڑھان گے اللہ دی توفیق نال بر وقت تشریف لے آنا میں انشاءاللہ تواڈے واسطے دعاواں کرن واسطے حرمین کل جا رہے ہیں کل 5 بجے میری فلائٹ ہے انشاءاللہ میں تساں واسطے اپنی بہناں واسطے اپنے عزیزاں واسطے اس مسجد نمازیاں مسجد خاتمہ واسطے انشاءاللہ دعاواں کرن جا رہے ہیں اللہ ساڈیاں دعاواں قبول فرمائے مسجد واسطے انشاءاللہ معاملات واسطے میرا بیٹا بھی حاضر ہے ڈاکٹر ضیاء صاحب تشریف فرمانے حاجی محمد اکرم صاحب بھائی عرفان صاحب پروفیسر اعظم صاحب تشریف فرمانے قاری عبد الخالق صاحب تشریف فرمانے یہ سارے ماشاءاللہ مسجد خادم نے ذمہ دار نے اور مسجد سرپرست نے اللہ دے فضل و کرم نال اے نظام انشاءاللہ چلدا رہے گا میں تانوں گزارش کراں گا ہر جمعے بر وقت تشریف لانا کہو انشاءاللہ اللہ دے کر دیاں رونقاں بہاراں بنا کے رکھنا میری دعا ہے اللہ تواڈے گھراں چ بہاراں سلامت رکھے تواڈے گھراں دے امن نو اللہ قائم رکھے تواڈے گھراں دیاں بہاراں نو اللہ سلامت رکھے تساں ساریاں دا سایہ اللہ تواڈیاں اولاداں تے قائم رکھے اور جڑے نوجوان نے اللہ انہاں دے ماں باپ دا سایہ اللہ انہاں تے قائم دائم رکھے تسی سارے جویں اللہ دے گھر نال پیار کر دیو اللہ دے گھر دی خدمت کر دیو مجبوراں دے کم آندے ہو اللہ پاک تواڈیاں روزیاں اندر نسلاں فصل اندر برکت فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین